اللہ تعالیٰ نے فرمایا تساں میں اللہ دی ذات دے بارے چنگا گمان رکھو اور میرے نبی کریم علیہ السلام دی بات دے بارے بھی چنگا گمان رکھو تے وال لوگاں دے بارے بھی دوستاں دے بارے بھی اے بھی سوچ سکتے ہو کہ جڑے بندے نے کال نہیں چکی تواڈی ہو سکتے ہو ستا ہویا ہوئے ہو سکتے موبائلوں دے قریب نہ ہوئے ہو سکتے ہو بل نہ گئی ہوئے اندے تک اے آواز نہ گئی ہوئے یعنی مثبت بھی سوچا وہیں سکتے جڑے بندے نے سارا قرضہ دے ہونے جڑا قرضہ نہیں پیا دیندا بجائے کیس کرن تے بجائے مقدمہ کرن تے اے بھی سوچا وہیں سکتے ہو سکتے ہو ضرورت مند ہوئے ہو سکتے بیچارے کے ہوئے کشے نہ یعنی جڑے ویلے ساری سوچ مثبت بنن لگ گئی اولے سارے معاملات بھی ٹھیک ہون لگ ویسن ساری سوچ اگر منفی ہوئی بل اللہ دی رحمت نہیں آ سکتی ساری سوچ اگر پٹھی تے الٹی ہوئی بل اللہ اتفاق نہیں دے سکتا ساری سوچ اگر الٹی تے منفی ہوئی بل سمجھو اللہ کریم برکت نہیں دے سکتا ساری سوچ اگر الٹی ہوئی تے سارے مسئلے سدھے نہیں ہو سکتے اللہ دے اپنی سوچ چنگی بنا اللہ کیویں اپنی سوچ بنا اللہ سونا فرمے دے ایویں اپنی سوچ بنا تھوڑا جہاں توجہ کرتے کو پہلی دلیل دیوان لگا جیندی جیویں سوچو سی اویں اللہ اندے نال معاملہ کرے سی اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام کو حکم دیتا ہے اپنی گھر والی حضرت سیدہ حاجرہ کو اپنے کٹھے رلاؤ تے اپنے بیٹے حضرت اسماعیل کو اپنے کٹھے رلاؤ میں اللہ دا ڈرے پر بیابان دے علاقے جو چھوڑو حضرت ابراہیم علیہ السلام اپنی بیوی کو نال چرا لینے اپنے بیٹے معصوم کو نال چمی لینے سفر کریں جے ایسی جگہ تے آکے چھوڑے نے پر بیابان دا علاقہ وسوں تے آبادی دا نمو نشان کہنا اتھا پانی بالکل کہنا چٹیل میدان نہیں تر ریتلا علاقہ آئی حضرت ابراہیم نبی اپنی گھر والی کو بلائے تے حضرت اسماعیل کو بلائے واپس ہی میں آمن لگ گئے ذرا برابر بھی بات کرنا گوارا نے کی تھی چپ کر کے اللہ دی بات تسلیم کریں ہوئے انہیں واپس آمن لگ گئے صحیح مسلم چھے حضرت سیدہ حاجرہ کھن لگی او میرے سر تے تاج حضرت ابراہیم اللہ پاک نے لہنجیں سکھ دیں دا بڑے عرصے دے بعد رب نے سکو پال تے لال دیتے ایک کیا پہ کریں دے ہو اتنا پر بیابان جو چھوڑ کے دینے پہ ہو آخر وجہ کیا ہے سارا قصور کیا ہے ساری غلطی کیا ہے بال معصوم دی فکر تے کرو چلو میری خیر میں زندگی گزار چکی ہوں میں تا گزارا کر ویسا لیکن چھوٹا تے معصوم بچے ہیں ایتا رو رو کے مر ویسی حضرت ابراہیم دل چوداسن زبان کھول کے جواب نے لیتا توجہ ذرا میرے وال روے حضرت ابراہیم نے اپنی انگلی کھڑی کی تھی آسمان وال تے آکھن لگن حاجرہ تے کت تیرے بال کو اپنی مرضی نال نہیں بلھا کے ویندہ پیا عرشاں والے رب دا فیصلہ من کے بلھائی ویندہ سریکی تو نو سمجھ نہیں آ رہی نہیں توڑی سبحان اللہ تو پتہ چلے آئے کہ نہیں آ رہی چلو آ رہی ہے تو ٹھیک ہے ایک منٹ ادھر ویکھا جدر کیا کہ حضرت ابراہیم علیہ السلام کہیں دی مرضی من کے ادھر ویکھا جی گال سوچ دی کر رہے ہیں کہیں دی مرضی من کے صحیح مسلم حوالے دا میں ذمہ دار ہون ادھر ویکھیا جی حضرت سیدہ حاجرہ مخاطب ہویا تے حضرت ابراہیم علیہ السلام کو آکھن لگیاں میرے سر دے تاج یہ جملہ بولن لگا ادھر ویکھیا جی اگر عرشاں والے رب دی مرضی میں اللہ نے آڈاری میں دیتے وال ساری بکھ دی ساری رہائش دی سارے پانی دی ساری فکر کرن دی ضرورت نہیں میں حاجرہ دا گمان اذ اللہ یزینا میں حاجرہ دی سوچے جے اللہ دا ڈاری میں ول اللہ سا گزائے نہ کرے سی سوچ آئی کہ نہ آئی اساؤں آتے ہوئے رول گئے بھائی مر گئے بھائی ہون اتھے کی ہوئے گا اتھے مرن ہی ہے جی تو ٹھیک ہے اللہ کہندہ ہے تیری سوچ مرن دی ہے تو پھر مر ہون بھائی بچہ نہیں دیندہ اللہ کہندہ ہے تیری سوچ چینج ہے پھر نہیں دینا ہون شفا نہیں لبنی یہ دا مطلب ہے پھر نہیں لبنی تیری سوچ جو اس طرح دی ہے
حضرت سیدہ حاجرہ جان ول تساں رو کے کیوں ویندے پئے ہو اللہ ضائع نہ کرے ادھر ویکھیا جی حضرت ابراہیم علیہ السلام اپنے دستے دعا پھیلائے اللہ میں ویندا پیاں تیری من کے پر میری بھی ایک دل دی تمنا ہے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیم الصلاۃ اللہ جی میرے خلیل اللہ میں اپنی فیملی اپنا بیٹا اپنی گھر والی تائیں جی میں حکم کیتا ہی بیت اللہ دیاں جتھاں بنیاد آئین اتھاں بلہا کے ویندہ پیاں پر میری حکا دعائیں میری گھر والی کو تو میرے بیٹے کو لے یقیم الصلاۃ پکا نمازی بنا چھوڑ پتہ ہی انہوں کہ انہاں دا مکان انہاں دا پانی انہاں دی روٹی رب کولوں منگن دی لوڑ نہیں نمازی بن جان گے تے باقی چیزاں ضروریات زندگی رب آپ پہ ہی عطا کر دے گا تو انہوں نہیں سمجھ آئی اے اللہ میری فیملی نو نمازی بنا دے آپ پہ پانی دا مسئلہ حل ہو ویسی حضرت ابراہیم علیہ السلام لگے گئے اچھی سوچ دے نتائج مثبت سوچ دا نتیجہ پازیٹیو سوچ دا نتیجہ تے اچھے گمان دا نتیجہ اللہ فرمیندے حضرت سیدہ حاجرہ ڈٹھا کے اسماعیل پیاز دی وجہ تو رومن لگ گئے تے اماں ماں دیئے ماما نو دھکے نہ دیتے کر اگر ویکھنا ہی کہ ماں دے دل چولاد دی کتنا فکر ہوندی ہے اللہ فرمیندے بڑھڑی امائیں تے کہیں ویلے صفا پہاڑی تے پہ چڑھ دیئے تے کہیں ویلے مروہ پہاڑی تے پہ چڑھ دیئے تے بعض دفعہ دوڑ دی بھی ودیوں دیئے تاکہ میرے بال اسماعیل دا رومن میرے کے برداشت نہیں ہوگا اللہ نے فرمائے ماں دا اولاد دی خاطر جڑا دوڑنا آئی اسا قرآن بنائے تے کائنات علیہ کو دسائے سے ماما کو کدائیں برا نہ سمجھائیں اگر اپنے ماما دا درد دیکھنے ویتے سیدہ حاجرہ دا صفا مروہ دے درمیان دوڑن چا دیکھو ان الصفا والمروہ من شعائر اللہ تے اگلی گل بھی ضرور سنو جڑے ویلے ماں اولاد دے بارے فکر مند ہوئے بڑی گل کرن لگا بچے جیڑی جگہ تے ہوئے اولاد جیڑی جگہ تے ہوئے والد تے والدہ اگر اولاد دے مستقبل دے بارے فکر مند ہوئے اللہ دے والدین دی فکر دی برکت نال اساں پانی دا وسیلہ بھی بنا دینے ہیں تے او بھی مٹھا تے زمزم عطا کر دینے ہیں لیکن زمزم کیڑے ویلے مل دے جڑے ویلے والدین دی فکر ہوئے سمجھ آئیے تے زمزم کیڑے ویلے مل دے جڑے ویلے گمان اچھا ہوئے والدین دی بھی فکر تے گمان بھی اچھا او آکھانے اللہ ضائع نہ کرے سی پانی نہیں لبا چکر لا کے واپس آیا تے حضرت اسماعیل علیہ السلام ایڑی پہ مرے نیان ایڑی دے وچوئی نے پانی آوان لگ گئے حضرت سیدہ حاجرہ آکھن لگیاں زم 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 زمان ہے روک ون اللہ دے ابراہیم اسا تیرے اہل و عیال دے اچھے گمان دی برکت دے نال انہاں دے پانی دے چشمے جاری کر دیتن سے تے ایسے کی تن سے قیامت آ سکتی ہے پانی ختم نہیں ہو سکتا تے کہیں جگہ دی آبادی واسطے پہلا ذریعہ پانی ہوندہ رہے اللہ دے اسا پانی بھی دے دیتا اسا میوے بھی دے دیتے اسا پھل بھی دے دیتے فجعل افیدۃ من الناس ساری
کائنات دے لوگاں دا دل اسا مکے والے پاسے پھیر دیتا کلی ہاجرہ تے چھوٹا اسماعیل آیا آج اسا مکے کو آباد کر دیتے سے لکھاں کروڑاں دی تعداد تے لوگ بیت اللہ دا طواف کریں دے ودے ہونن یا اللہ بیت اللہ دی آبادی دی وجہ کیا ہے اللہ دے اچھی سوچ ہے جڑے ویلے گھر چرہن والے چک کے چرہن والے وسطی چرہن والے شہر چرہن والے علاقے چرہن والے دکان تے بہن والے مارکیٹ چ بہن والے بس چ بہن والے اپنی گڈی چ بہن والے اپنی بیٹھک تے بہن والے اپنے ڈیرے تے بہن والے جیڑا جیڑا جتھاں جتھاں بیٹھا ہوئے اگر مثبت سوچ دا مالک ہے اللہ دے میں وسیب آباد کر دے سوں میں اللہ پھل پھل لا دے سوں میں اللہ پانی بھی مٹھے عطا کر دے سوں میں اللہ دنیا کائنات دے لوگاں دے دل بھی ہوں پاسے موڑ دے نرا سوں اللہ پاک فرمے دے ایک باری سوچ مثبت رکھ میں اللہ تیرے اتے رحمت دے پرنالے کھول دے نرا سوں کیڑی شاید ٹھیک کرنی چاہیے چاک دیاں گلیاں آپیں ٹھیک ہو جان گے تیرا دوست بھی آپیں فٹ ہو جائے گا سیٹ ہو جائے گا تیرا والد تینوں کدی بد دعا نہیں دے گا یار بھی تیرے بہت زیادہ ہو جان گے اگر تیری سوچ ٹھیک ہو جائے کیڑی شاید ٹھیک کرنی چاہیے سارے پاس ایک سریکی دی مثال ہے بندہ گیا بیمار کو پوچھن جان دے بیمار کو پوچھن تیمارداری کرن تے او کو پیا کے تگڑا تھی بجدہ تو ہوئے نے نہیں سمجھ آئی تو انہوں کی کیا انہوں ایک گل گمان دی ہوندی ہے نا سارے اچھا ایک اور حدیث نبی علیہ السلام نے فرمایا نا بیمار بندے دی کی کریا کرو بول دے نہیں یار پتہ نہیں کی کریا کرو کیوں نہیں وہ نہیں یار کیوں تیمارداری کر ادھر ویکھیا جے گل دین لگا تو مریض نو دوائی نالوں زیادہ او دے مائنڈ سیٹ کرن دی ضرورت ہوندی نہیں سمجھے تُساں چلے جاؤ کسی مریض کو پتہ کی کہے گا او یار تیرے آن نال تو میری ادھی بیماری ختم ہو گئی نہیں سمجھے اتھے جا کے کی کہو شریعت ویکھو لا باس طہورن اے مائنڈ بنایا جا رہا ہے مائنڈ انہوں جیڑی چیز دی ضرورت ہے او دا دماغ سیٹ کرن دی ضرورت ہے کہ یار گھبران دی لوڑ نہیں اللہ شفا دے والا ہے بس اے سوچ جڑے ویلے دے سو وہ ٹھیک تھی جی کہ نہ تھی سی تو کئی سارے لوگ ویندن اچھا مریض دے نال بیٹھے ہوندن او حال دیندن گھر والے بھئی کو کینسر ہے یرکان ہے اتی مہینے ہو گئے حال مریض دے نال بیٹھے تے اے اگو وقت پتہ کیا پیا دے جی ساڈے علاقے دا بھی ایک اللہ دی وایا ہا اون دا ایویں مسئلہ ہا او بیچارہ 4 نہیں مسیں تگے او مر گیا شدا تے اے تیمارداری ایو جی کر کے اجاں گھر دے باہروں مسیں نکل دے اے 4 گھنٹے وچ مر وے کیڑی شے دی وجہ تو بولے نہیں یار کیڑی شے دی وجہ تو بولو بھئی ساڑھے علاقے چ قتل ہویا سی ساڑھے رشتہ داراں وچوں ایک بندہ سی قتل ہویا ادھر ویکھیا جی انہوں نے پہلے کیا انہوں سیدھا ہو جا تیار ہو جا انہوں لٹایا پہلے منجے تے نہ چار پائی تے لٹا کے پھر فیر ماریا جدوں فیر مارے تے اس تو بعد ایک قطرہ خون دا او دے وجود وچوں نہیں نکلیا ایک قطرہ بھی بعد اندر جدوں وہ پوسٹ مارٹم ہویا تے ڈاکٹر نے کہا جی اے سیدھا جدوں انہوں نے کیتا تے اے بس مر گیا اسے ٹائم ہی یعنی فیر لگن تو پہلے ہی فوت ہو گیا سی پہلے ہی مردہ نو انہوں نے مارے ہے یعنی وہ جڑا پہلے فوت ہویا ہے وہ تے دماغ دی وجہ تو فوت ہویا بھی میں نہیں بچ سکتا نبی کریم علیہ السلام جڑے ویلے درخت دی ٹیک لگے ہوئے ہیں تلوار لٹکی ہوئی آئی تے وہ بندے آ کے تلوار لہائی تے آکھن لگا اٹھو ذرا میں یاسموں کا منی میری تلوار کے تو کو کون بچے سی آپ نے اپنا مائنڈ دشاہا سوچ دسی ہے کہ اللہ آسمانی من کا تیرے کے تلوار ہے میرے کے تلوار نہیں تو مسلح ہی میں غیر مسلح ہاں تیرے کے ہتھیار ہے میرے کے ہتھیار نہیں لیکن ان دے باوجود بھی میں کو تیری تلوار کے عرشاں والا رب بچے سی یہ کو کیا آدن بول دے نہیں یار گمان کیا آدن یہ جڑا خودکشی کریں دے اندی بد گمانی ہے یہ جڑا ناپ تول اس کمی کریں دے اندی کیا ہے اچھا ایک اور دلیل اللہ تعالیٰ نے حکم لیتا حضرت موسیٰ علیہ السلام
جی پروردگار فرمایا تساں ایویں کرو اپنے دوستاں کو نال ملاؤ تے سفر شروع کر لیو ہجرت شروع کر لیو حضرت موسیٰ علیہ السلام اپنے دوستاں کو رلا کے ہجرت پہنن فرعون تے آلے فرعون کو پتہ لگا انہوں نے بھی اپنے لشکر بھجائے حضرت موسیٰ علیہ السلام دا لشکر اگوئے تے فرعون دا لشکر پچھو پچھوئے ایک دوجہ دے پچھوئی میں چل دے پہن حضرت موسیٰ علیہ السلام دا لشکر چلدا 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 سامنے دریا آگئے دریا آئے تا پچھو فرعون دا لشکر قریب آگئے حضرت موسیٰ علیہ السلام دی قوم آکھن لگی اے اللہ دے نبی موسیٰ کلیم پہلے تا امید ہی کچھ بچن نہیں اور کوئی امید نہیں اکو دریا آئے پچھو فرعون دا لشکر ہے قالا صحاب موسیٰ اِنَّا لَمُدْرَكُونَ اللہ دا نبی کلیمہ لگدائی میں جو لمدرکون آج غرق ہو گئے آج مر گئے لگدائی میں آج ساڑا کچھ نہیں رہا ساڑا اولاداں یتیم ہوئے سن ساڑا گھر والیاں بیوہ ہوئے سن آج جیسا کڑا ہو دے نہیں سے رہا دے پچھو لشکر فرعون اگو دریا دیاں موجن کیویں بچ سکتے ہیں اگر دریا کے بچ گئے تے لشکر فرعون نہیں بچے گا اگر فرعون دے لشکر کے بچ گئے تے دریا نہیں بچے گا حضرت موسیٰ علیہ السلام گھبرا گئے ساریاں دا جو یہ تبصرہ رول گئے مر گئے بچ دینے سے حضرت موسیٰ اللہ دے کلیمن اللہ دی بارگاہ درخواست کی تینے پروردگارا اے ان میرے قوم والے لوگ تیرے بندے ایویں آدھے کھڑن تے ہون کیا بنسی اللہ نے فرمائے تُسا کیا چاہ دے ہوں حضرت موسیٰ کلیم آدھن اللہ میں جانا کہ تُو ساری مدد کر اللہ نے فرمایا میں مدد کوئی نہیں کرنی ادھر ویکھو میں مدد بول دے نہیں یار اللہ تو نہ کریں تا کون کرسی مدد تے کدوں کرسی اے میں جملہ دین لگائی تھے اللہ تعالیٰ فرمائے میرے پیارے موسیٰ کلیم جی رب جلی اے جڑے آدھے کھڑن لمدرکون اسا مر گئے ہیں رول گئے ہیں پہلے انہاں دی سوچ تبدیل کر پہلے انہاں دا مائنڈ سیٹ کر وال مدد دے سانا اندازہ نیاب دی بھی پہلے انہاں دا مائنڈ ٹھیک کر جڑے کہنے نا جی اللہ اینج نہیں لبدا اللہ اینج نہیں لبدا انہاں دے وسائل لبدا اللہ فرماتا ہے پھر انہاں نو میں اینج لبدا ہی نہیں جیویں جنہاں دی سوچ ہوئے اللہ اینج لب جاندہ ہے ادھر ویکھیا جا ذرا حضرت موسیٰ علیہ السلام پتھر تے چڑھیے ساری قوم کو مخاطب ہوئے تے آکھن لگے تُساں آدھے کھڑے ہو لمدرکون او ذرا میرا آواز سنو جی کلیم تو کیا نہیں کلا قال کلا ہرگز نہیں ایویں نہیں ہو سکتا جی میں تُساں سوچی کھڑے ہو اللہ سا کو کچھ نہیں کر سکتا اسا نہیں مر سکتے سا کو لشکر فرعون بھی کچھ نہیں آگ سکتا انہیں ہے کہ کیویں نہیں آگ سکتا اسا تھوڑے ہیں اگو دریا دیاں موجن پچھو فرعون دیاں فوجن کیویں بچ سکتے ہیں حضرت موسیٰ کلیم نے فرمایا ہوں دی وجہ ہے انما یا ربی سیہدین میں کلہ نہیں کھڑا بلکہ میرے نال میرا اللہ کھڑا ہویا ہے اسا کلے نہیں سے سارے نال ساڑا اللہ ہے اے میرا پیارا کلیم انہاں دا پہلے مائنڈ سیٹ کر اسا کلے نہیں سے سارے نال ساڑا اللہ ہے سارے آکھن لگن جیا جیا ہون سمجھ جائیے اللہ ساڑے نالے اللہ ساڑی ضرور مدد کرے سی اللہ دے ہونے دا دماغ تھی گئے گمان سیٹ تھی گئے میرا پیغمبر تیرے ہاتھ جو سوٹی ہے مار ذرا سمندر دی کانڈے چ حضرت موسیٰ کلیم نے سوٹی ماری جتنا قبیلے ان اللہ نے اتنا رستے بنا دیتے سارے دا سارا لشکر موسیٰ پار لنگ گئے پرلے پاسے پوج گئے اللہ پاک نے رستے آسان کر دیتے ہیں تے جڑے ویلے لشکر فرعون قریب آیا انہوں نے بھی گھوڑے دوڑائے انہوں نے بھی لشکر پانی جپاتے جڑے ویلے سارے دریا دے تالوے چاہ گئے اللہ پاک نے فرمائے پانی دیاں رکن والیاں موجوں پہلے چل جاں پیاوے میں اللہ نے تو کو روکیا آئی این واسطے روکیا کہ انہوں دا ذہن آئی کہ اللہ بچاوانا لائے ہون تساں چل پوو انہوں نو غرق
غرق کرنے کیونکہ انہاں دا میرے بارے ذہن کوئی نہیں جڑے سارے بارے بدگمان ہوئن اسا غرق کر دیندے ہیں جڑے سارے بارے چنگے گمان والے ہوئن اسا نجات دے دیندے ہیں اللہ کریم نے فرمایا وَأَغْرَقْنَا آل فرعون وَأَنْتُمْ تَنْظُرُونَ بدگمان ہمیشہ غرق ہوندے خود کشیچ ساکو جو کوئی بندہ کیسی فلانا مولی صاحب فلانا جاٹ صاحب فلانا چودری صاحب توارے کنے سڑ دے سارے ایک استاد جی ہن انہاں کو کہیں آکیا استاد جی توارے کے فلانا بندہ سڑ دے جان دے ہو جیلس پانے تے او دے بارے کچھ کرو استاد جی او توارے بارے سڑ دے استاد جی ہے کہ اے تھوڑی سزا ہے جو سڑ دا ودے تُسا نہیں سمجھے ہاں جی اے تھوڑی سزا ہے جو سڑ دا ودے والینا دے بارے کیا کریجے کیڑی شے ٹھیک کرنی چاہیے دی بولو یار بولو بھائی کیڑی شے ٹھیک کرنی چاہیے دماغ کانفیڈنس سوچ مزاج جڑے ویلے ٹھیک ہوئے معاملہ ہی ٹھیک ہے اچھا ایک بھی مقام قرآن مجیدہ تھک تو نہیں گئے تھک گئے ہو اچھا ایک باری آکھو سبحان اللہ اینا ضروری نہیں جو بندہ گلے زور سارے آکھو تو آپ آواز گونجسی سارے آکھو آرام نہ لاکھو پر آکھو سارے سبحان اللہ اللہ تعالیٰ نے فرمایا میرے نبی کریم دے کٹھے صدیق اکبر آن تو ویندے پہن تے غارج پہنچن کے نہیں پہنچے تے پیچھو کافر بھی ہیں او غار دے ہوتے کنارے تے پہنچ گئے حضرت صدیق اکبر آدھن اللہ دے نبی اگر انہا کافرہ نے تلے رٹھا چاہ اسا نظر آوے سو نبی کریم نے ہوتا کیڑی بات ڈسی آئی اذا خرجہ الذین کفروا ثانی سنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہی لا تحزن ان اللہ مانا وے میرا یار صدیق گھبراون دی لوڑ نہیں اللہ سارے نالے اللہ فرمیندے نبی کریم نے جناب صدیق اکبر دا مائنڈ سیٹ کیتا تے فرمایا اللہ سارے نالے جڑے ویلے ایک گمان بن گیا جو اللہ سارے نالے اللہ پاک نے دشمنہ کو پیریں دے بھر پشتیں کر دیتا اللہ نے صحابہ دی اللہ نے صدیق اکبر دی نبی کریم دی حفاظت فرما دی تھی ہی مستے اللہ فرمے دے دنیا کائنات والے ہو اگر تسا میرے بارے گمان چنگا رکھو اے گمان بناؤ کہ اولاداں دے وانا اللہ دے میں ضرور اولاداں دے ساں اصل تا دے وانا میں ہوں لیکن بد گمان کیوں تھے ودے ہوں اے گمان بناؤ جو صحت دے وانا اے گمان بناؤ جو روزی دے وانا میرا در چھوڑ کے غیر دے در تے ویندے ہو تے غیران کے منگ دے ہو یا ایوہ الانسان ما غرک بربک الکریم اے انسانوں تے کو رب دے بارے کائیں دھوکے چپاتے میڈا در چھوڑ کے غیران دے در دے اولاداں دا سوال ودا کرنا نہیں تے کو کائیں میرے بارے بدزن کیتے میڈا در چھوڑ کے غیران کے مدد منگدہ ودا نہیں اللذی خالقاکا فسواکا اللہ ہوئے جہاں تک پیدا کیتے تے برابر پیدا کیتے تے جہاں شکلہ بنائیں اللہ تیرا روزی دے وانا لائے وما من دابت فی الارض الا اللہ رزقها کائنات دیاں ساریاں مخلوقاں کو روزی اللہ دے دے اللہ دے نحنو نرزقکم و ایاہم نحنو نرزقہم و ایاکم اللہ دے توارے بالے بچے دا روزی بھی سارے کے تے توارے پچھلے دا روزی بھی سارے کے غیر دی جاتے روزی کیوں ودا منگنا نہیں ای کیوں گمان بنائی ودائیں ہر مل دے دھوئے دے ورنال برکت دیئے ای کیوں گمان بنائی ودائیں طویل دکان دی دیوار تے چسپاں کرنال گاہک زیادہ آنگن ای کیوں گمان بنائی ودائیں اپنے گھران دی چھات تے کٹھی کنی کرن دے نال برکت دیئے ای گمان کیوں بنائی ودائیں 40-50 لاکھ دی گاڑی دے تلے جھوٹی دا پولا باد کے تے کالے کپڑے دی لیری باد کے گمان بنائی وداؤں نہیں نظرے باد کے بچوے ساں اللہ دے یا ایوہ الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم ولا تجسسوا ولا
یغتب بعضکم بعضا جڑے ویلے بدگمان بنسو آٹومیٹک جاسوس بھی بنسو جڑے ویلے جاسوس بنسو آٹومیٹک غیبت بھی کرے سو غیبت کے بچن واسطے جاسوسی کے بچو جاسوسی کے بچن واسطے بدگمانی کے بچو اللہ فرمے دے بدگمانی کے بچ ونجو اللہ تو کو گناہ میں کے بھی بچا چھوڑے سی تے اللہ توڑے ہوتے رحمت دے پر نالے فرما چھوڑے سی کیڑی شاہ ٹھیک کرنی ہے روزی دے والا کون ہے بھائی صحت دے والا کون ہے اولاد دے والا کون ہے تے دکان اچ برکت پاون والا کون ہے بس ایک گمان ہوئے اللہ دے بارے ہیں اللہ دے بارے گمان وال پیغمبر دی بات دے بارے گمان جڑے ویلے گمان اچھا ہو سی اللہ سارے مسئلے حل کر دے سی بڑے بڑے صابری لوگ ڈٹھن سے آدن کوئی مسئلہ نہیں وفات ہوئے آدن کوئی حرج نہیں اللہ دی جی میں وانڈائی اللہ آپ میں سلسلے بنا دے سی یعنی جڑے بندے دا گمان اچھا ہوئے ان دے آٹومیٹک حوصلہ آویں دے جنہ گمان اچھا ہوئے ان دے آٹومیٹک صبر آویں دے جنہ گمان اچھا ہوئے آٹومیٹک ان بندے دے یار تے دوست بھی زیادہ بنن پہ ویندن ان دے حق کے دعاواں میں ڈھیر مل جائیں حضرات اپنا گمان ٹھیک کرو مثبت سوچ رکھو کہ سارے اختیارات میرے اللہ دے ہاتھ ہے چن اللہ جو چاہوے وَيَفْعَلُ اللَّهُ مَا يَشَاءُ وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ اللہ دے دنیا جو چاہوے اویں نہیں ہوندا جو میں رب چاہنا اویں ہوندے لیکن میری چاہت اگر تسا اپنے واسطے کرنا چاہندے ہو تو میرے بارے گمان اچھا اچھا کرو میں اللہ تورے نیک ارادے بھی پورے کرے ساں تے تورے اوتے رحمت بھی نازل کرے ساں اللہ عمل دی توفیق بخشے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین جنہ دوستان نے محنت کی تھی ہے اللہ انہاں کو جزائے خیر دے وے میں کو حکم حضرت شاہ صاحب نے کیتا آئی بھائی عمر فروخ شاکر صاحب نے اللہ نے وعدہ وفا کرائے مقامی علماء تساں سارے دوستو احباب علماء مبلغین خطباء جو بھی تشریف فرمائیں اللہ سب دی تشریف آوری قبول کرے جنہ نوجوانہ نے محنت کی تھی خرچ کی تھے اللہ انہاں دے نیک ارادے پورے فرماوے جو بیمار ہیں اللہ انہاں نو شفا دے اونچی آمین آکھو یا اللہ جو فوت ہو گئے انہاں دی مغفرت فرما یا اللہ جو بے اولاد نے انہاں نو نیک نرینہ اولاد نصیب